بوله میں دیو عالم خبر ہو رہے رہا اس وفات شوی دے اللہ دے قبر بنون لکی ایب فرمائل چھے ما تک کلم سا ٹینشن سا تکلیف سا مصیبت راشی یا میں سا تڑوشی یو حاجت و یو ضرورت میں پیخشی نو ما تقبل استاد محترم یو دری الفاظ خود لی دی یو دری الفاظ را خود لی دی وی داویم سہر ویم مازیگر پر زمان مسئلہ حل کی مازیگر ویم سہر پر زمان مسئلہ حل کی اگر الفاظ اتنویم زمان عزت مندو دا اللہ پر ذکر بانے الفاظ دا سی دی دا میں سا خوشتا بھی اگلا جنویم دا الحمدللہ ماں کے ابلو زیرہ عزوی میرا توئی ہے ستاسو پا دی بیاناتو بانی تاسو یو وزیپا ورکڑی باقی بانی چا سو شے ورطوی سو جواب کڑی چی استاجی تا چی صرف دا وزیپی ورکینو خالق با پمانزکم دی وزیپو طرف تا خیال کی بس دار چاک پل ذہن دیو دار چاک پل رائے دا چاک کمنٹس دگا ورکڑی چیرا دا وزیپی تا دا سی ورکیو دا سی چل اللہ دی من پوئی کی زخو کوشش دا کم زمان کوشش بداوی زتا تا وظیفہ درکم ستا کم دی اللہ سر تعلق پیدا شی مفتی ظہور علی خان سے فرمائی وظیفہ اسے کہتے ہیں جو زندگی کا حصہ بن جائے وظیفہ کہتا ہوئی چستا دا زندگی حصہ جوڑ شی آگا الفاظ دان سر یاد کے حسبی ربی مربی درے الفاظ دی حسبی ربی مربی حسبی کافی دے ماذا پارا ربی زمارب ماذا پارا کافی دے او کم رب مربی چھے کم رب زمان تربیت کولو والا دے زدہ مور بخیٹا کی چاپ جوڑ کرم دا مور دا خیٹے نے چارا ویستم حسبی ربی مربی کافی دے ما دا پارا رب زمان چھ زمان تربیت کو ان کے دے